16ویں رات جمعہ دی رات 27 رجب دی رات اللہ کریم دی طرفوں انعام اکرام ادرام کا برکتہ ملن والی رات جو مالک دا کرم ہے جائیں بھی رات دے اندر اپنے گھر دے اندر حاضر ہومن دی توفیق ملی توفیق ہے اور با جماعت نماز عشاء دی ادائیگی دا موقع نصیب فرمائے۔ دعا کرو جو اللہ رب العزت جے تک زندہ رکھے اپنے درد حاضری کرے کدی معلوم نہ فرمائے۔ پیارے دوستو، اللہ تبارک و تعالی نے کتنا بڑا کرم کیتے جو ساری دنیا دے عظیم انسان رسول پاک صلی اللہ علیہ وسلم دی امت کو سب جانا ہے۔ کتنا بڑا کرم ہے کریم پروردگار دا جی میں محبوب شان تے مرتبے والا ہے وہ محبوب دے نوکر بھی شان تے مرتبے والے ہیں۔ پیارے دوستو، اللہ پاک نے جیری نعمت سارے سونے نبی صلی اللہ علیہ وسلم کو عطا فرمائیے وہ 1,26,000 نبیاں وچوں کئی پیغمبر کو نصیب ہوئے۔ وہ کیڑی نعمت ہے؟ اپنا دیدار عطا فرمائے۔ 27 رجب دی رات یہ رات ہے مسجد اقصی تک اسا سفر کر چکا ہوں۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم دا سفر جاری ہے۔ آپ فرمیندن جبرائیل امین عرض کی تے سونا رستے دے اندر اگر کہیں پاسوں کوئی آواز آوے تو سا توجہ نہ کرائے۔ صحیح فرمیندن اسا رستے میں چلدے ویندے آتے براق بڑی تیزی نال بہوے پرواز ہا سجے پاسوں کہیں آواز دیتی ہے کہ ذرا رکو میری گال سنو۔ صحیح فرمیندن میں ان دے پاسے توجہ نہیں کی بل کھبے پاسو آواز آئی ہے کچھ سفر دے بعد ول بھی میں توجہ نہیں کی تھی۔ فرمائے والے ایک عورت بان سوار کے میرے بالکل سامنے آ گئی ہے کہ ذرا رک ونو میری گال سنو۔ صحیح فرمائے میں ان دے ول بھی توجہ نہ کی اور فرمائے وال میں کو پچھو کہیں آواز لیوان والے سڑ مارے کہ رک ونو کچھ میری عرض سنو۔ فرمائے میں ان دے ول بھی توجہ نہ کی تھی اور جبرائیل امین عرض کیتے سونا بہت اچھا کیتے ہوئے اس سجے پاسوں سڈن والا یہودیاں دا دائی ہا اگر تسائیں دی آواز تے جواب دیں دے اے ڈر ہا جو تھوڑی امت یہودیت اختیار کرے۔ اور فرمائے کھبے پاسوں آواز دیون والا عیسائیت دا دائی ہا اگر تسائیں دے پاسے جواب دیں دے ہو سکتا جو تھوڑی امت عیسائیت اختیار کر دی۔ اور جڑی بالکل سامنے عورت بن سمر کے آئیے یہ دنیا ہے اگر تو سائن دی آواز تے رک دے تے تھوڑی امت دین دے اتے دنیا کو ترجیح دے دی اور دنیا دا غلبہ انہاں تے حاوی تھی ویدا دین انہاں کنے رخصت تھی ویدا۔ اور فرمائے پیچھو دے آواز دیتی ہے کہ بت پرست آتش پرست مجوسی آتے بت پرست لوگیں دا دائی ہا تسا اچھا کیتے جواب نہیں دیتا مگر نہ ہو سکتا ہا جو تھوڑی امت مجوسی بانے دی یا بت پرست ہوئے دی۔ صحیح فرمیندن سادہ سفر جاری رہ گئے براق دی رفتار بہت زیادہ تیز ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمیندن ہوں دی کانڈ دو تے بجلی وانگو کڑکارے دا جیے بجلی کود دی ہے ایمیں کود دی آئی اور فرمائے جتھا ہوں دی نگاہ ہوں دی آئی ساری نگاہ ہوں دی آئی نگاہ کنے پہلے ہوں دا قدم ہو جاتے اور رسول پاک صلی اللہ علیہ وسلم فرمیندن دوران سفر اسا اللہ دی قدرت دے عجائبات یہ جڑا قرآن مجید دے سورت بنی اسرائیل 15ویں پارے وچ اللہ کریم فرمائے لِنُرِيَهُ مِنْ آیَاتِنَا اسا محبوب کو ایمستے معراج کرائے جو اپنی قدرت یعنی شان فرمایا صاحب قوم کو ڈٹھے ایک بندے تو توجہ کی تھی کاٹھے دا گنڈڑا رکھی کھڑے چاون دی کوشش کریں دے نہیں چبدا بجائے انگے جو کچھ کاٹھاں گھٹ کرے مزید چاہتے ہوں گنڈڑے میں شامل کرے ول زور لے کے اٹھاون دا وقت نہیں چبدا وقت کچھ بیا کاٹھاں شامل کر دیں دے۔ جبرائیل امین کنے پوچھا جبرائیل کون ہے؟ حضور یہ تھوڑی امت دا وہ حریص لوگ ہیں یہ حرص کرن والے لوگ ہیں جن لوگاں دے حق دے ملن ہکڑے حق چاہ نہیں سکتے مزید اپنے آپ دے وزن پہ لگے یہ کدی سیراب نہیں تھی دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائے اسا مزید اگو دے سفر کیتے کہ کیو جائیں قوم کو ڈٹھے
جڑے کنڈے والے درخت پہ کھندے ہن بدبودار تھوہڑ والے درخت اتے انہاں دے منہ چریندے ویندے ہن صحیح پوچھے جبرائیل کون ہیں حضور جڑے لوگ زکات ادا نہیں کریں دے اتے اللہ تعالیٰ نے جڑا انہاں تے حکم دیتے غریباں کو حق نہیں دیندے غریباں دا مال کھندن یہ او جماعت ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمیندن اسا مزید سفر جاری رکھیا میں ڈٹھا جو خون دا ایک بہت بڑا تالاب ہے اور اس تالاب دے اندر بھاگ چکھا پیا بلدے اور فرمایا کچھ بندے ان دے اندر ترتے ودر تے جڑن انہاں کو بھوک لگ دیئے فرشتے بھا دے پتھر انہاں دے منہ وچ کھڑے سکے اور فرمایا وہ پتھر چیر کے بھا دے انہاں دے شرم گاہی کنے پہ نکل دیں پوچھنا کیتے جبرائیل کون ہیں حضور یتیماں دا مال کھاون والے لوگ اللہ پاک نے فرمائے ولا تقربوا مال الیتیم خبردار یتیم دے مال دے قریب نہ ہونا کیوں حکم دیتا گئے یتیم دے مال کھاون والا بندہ کدی بخشش دے نزدیک نہ بیسی بلکہ وہ خون تے بھا دے تالاب دے اندر ہمیشہ تندہ راسی اور جہنم دے پتھر انہی خوراک بن راسی نبی پاک سے فرمایا ساگے مزید چلے ہیں ایک قوم کو ڈٹھے جنہاں دا زبانہ پچھو کھتی کرنے نکلیا وقت ہے اور ٹردے ودن مخلوق انہاں دی زبان کو لتاڑتے ودی پوچھنا کیتے جبرائیل کون ہیں حضور عذاب دے وچ کوڑیاں گواہاں بھگتا بنا دیا یہ کوڑیاں گواہاں بھگتے دے ہن انہاں کو سزا بھی ملتی ہے اج مخلوق انہاں دے زبانے کو لتاڑ دے اور رسول پاک نے فرمائے اساں ایک وہ قوم کو بھی دکھا دسترخوان بچھا ہو جائے پاکیزہ گوشت آئے لاتن خوشبودار کھانے آئے لاتن لیکن وہ نہیں کھندے بلکہ باسی بدبودار غلیظ خوراک دی طرف پہ لپک دن اتے اون کو پہ کھندن پوچھا جبرائیل کون ہیں آقا یہ تھوڑی امت دے وہ زانی مرد تے زانی عورتاں ہیں جڑے اپنے حق دے قریب نہ ویندے ہن نہ حق والے پاسے دوڑ دے ہن اج انہاں کو سزا بھی ملدی ہے اور صحیح فرمیندن اساں ول کی ہو جائی قوم کوئی ڈٹھا کہ جنہاں دے منہ دے وچوں خون تے پیپ پیا وہندے اور دی بدبو دے نال پورا میدان اتنا غلیظ تھیا پے جو لوگ نفرت تے خار پہ کریں پوچھا کون ہیں جبرائیل آقا یہ شرابی لوگ ہیں جنہیں شراب پیندے ہن اتے اپنے منہ کو شراب نال گندا کریں دوستو دعا منگو جو اللہ تعالیٰ ان سارے عذابیں کنے تو آپ کو سکوں محفوظ آمین میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے سارے عذاب دیتے اور امت کو ڈسائے کریم نبی صلی اللہ علیہ وسلم فرمیدن والاسابی پہنچے ہیں ایک سونی خوشبودار ہوا چاہیے پیاری مہک والی ہوا سونی ہوا اسا لٹھے وچ جناب والا باغات ہیں وچ نہراں جاری ہیں پوچھے جبرائیل کیا شاہی آقا وہ دوزخ نہ حالا یہ بہشت نہ حالا سبحان اللہ جنت کی خوشبو ہے میرے پاک نبی سے فرمایا بہشت کی خوشبو 500 سال دی مسافرت کرے انسان کو اگر 500 سال دا رستہ دور ہو سی جنت دی خوشبو اپنے پاسے پہلے مائل بھی کرے گی رسول پاک صلی اللہ علیہ وسلم فرمیندن بہشت دے اساں باغات کو لکھا ان دے جڑے پتر ہن ان دے باغات دے ایویں ہن جی میں ہاتھی دے کان اور فرمایا جڑے پھل ہن ماکھی کنے زیادہ میٹھے ہن کھیر کنے زیادہ چٹے ہن مکھن کنے زیادہ نرم قربان تھیواں رسول پاک صلی اللہ علیہ وسلم فرمیندن جنت دے حوراں نے سارا استقبال کیا اور جبرائیل نے عرض کی دی آقا یہ سارے حوریں دا سردار حور عینین ہل انول توجہ کرو کریم نبی سے فرمایا عمر میں تیرا محل بھی بہشت دے اندر بیٹھا تیرے حور بہشت دے اندر موجود ہے میں کو تیری غیرت دی وجہ کنے لحاظ آ گئے میں نگاہ دوجے پاسے کر دیئے حق بنتے غلام عرض کی تے آقا میں تھوڑی ذات کنے غیرت کرے ساں تھوڑا کرم ہے یہ تھوڑی عطا دے نال تے اللہ نے بہشت دے محل عطا قربان تھی ماں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جنت دے سارے حالات دا مشاہدہ کیا بہشت دے وہاں جاؤ نہرہ بھی دکھا کہ تھا ماکھی دی نہر جاری کہ تھا شرابن طہورہ دی نہر جاری کہ تھا مٹھے پانی دی نہر پہ وقت دیئے قربان تھی ماں
یہ سارے نعمت اللہ نے حضور دی امت واسطے اور پیارے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں بہشت آواز دیندی پئی ہے مولا میرے نال جڑا وعدہ کیتے ہن پورا کر میرے باغات اپنے حسن و جمال پہنچ چکے مولا میرے نہرا رواں دواں ہو چکے بہشت دے حوریاں بن سنور چکے مولا میرے اندر جتنا نعمتاں تے رکھیں وہ پورے عروج تے پہنچ چکے اللہ کریم دی طرفوں جواب اندے آئے بہشت ون تے کو نیک مرد تے نیک عورتاں میں عطا فرمائے سوال مرد تے سوال عورتاں میں کو عطا کر دیتے اور قربان تیواں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں بہشت کے اندر جلے سائیں دا قدم لگے جنت دے حوراں دی سردار بھی حضور دی ملاقات واسطے نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نصر معراج مصطفیٰ شان والا نبی بہشت دی حور نے آ کے عرض کی تے اج پوری رحمت اپنے جوبن دے اوپر حضور اج اللہ پاک دی طرفوں انعام پہ مل دے اوندا محبوب اج بہشت دی سیر تے میں بھی کچھ خیرات کرنا چاہتی ہوں صحیح فرمایا منگ کیا منگنی حضور میں کو دسو دی کیا مت دے میرا گھوٹ کون بن سی نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا حوریں دی سردار ون تے کو دکھتے ہم اپنا کالا بلا سونا کہیں کو صدیق جائیں جوان کہیں کو عمر جائیں جوان کہیں کو عثمان و علی جائیں جوان میں کو دتا وی تے دتا ہی کالا بلال ہی وے فرمایا اپنے حسن تے مان نہ کر اپنی مرضی نال بلال دا سودا کر بیٹا اگر بلال کنے کینوی پوچھا خبر ہے وہ بھی تے کو قبول کریں دے یا کہیں قربان تھی وہاں میرے محبوب تیری شان تو صدقے جڑے حضور دے غلام بنویں دن انہاں دی قیمت انمول بن گئی یہ واسطے تے سونا بلال اللہ پئی جب تک بکے نہ تھے تو کوئی پوچھتا نہ تھا آقا تو نے ہمیں خرید کر انمول کر دیا جڑے حضور دے درد نوکر بنویں دن انہاں دی قیمت وال کوئی نہیں پا سکتا وہ انمول تھی رسول پاک صلی اللہ علیہ وسلم دا سفر جاری ہے فرمایا پہلے آسمان تے ساری سواری پہنچ گئی ہے جناب جبرائیل نے دستک لکھی ہے اندرو جواب ہے کون جبرائیل تنہا آئے یا کوئی نال بھی ہے جی آج کل ہنمی سونے محمد کریم صلی اللہ علیہ وسلم جبرائیل آج حکم بھی میں ہے جبرائیل امین تے کئی باری آسمان تے آندے تے جاندے اج کیوں پوچھا گئے اج حکم ہا اللہ دی طرفوں تنہاوے تے در نہ کھلا ہے اج آسمان دے دروازے کھل سن تے سونے محمد کریم صلی اللہ علیہ وسلم آسمان اول دا دروازہ کھلے رسول پاک صلی اللہ علیہ وسلم دا استقبال کیتے کہیں لمبے قد والے جوان ہیں سفید داڑھیے کہ کون ہیں پوری کائنات دے انسان دے بابا سیدنا حضرت آدم علیہ السلام اہلا و سہلا مرحبا آمد سونا بیٹا مبارکباد ہوئے تھوڑا آمد پائے سے برکت ہو نبی پاک صلی اللہ علیہ وسلم آدم علیہ السلام نے سارا استقبال کی تھا اور ساتھ تھے جو جناب آدم دے سجے پاسے بھی مخلوق ہے اتے کھبے پاسے بھی مخلوق ہے سجے پاسے آنے کو دہ دن مسکرا پاؤں دن کھبے پاسے دہ دن مجھے تھی دن میں پوچھے جبرائیل کون ہیں آقا اس سجے پاسے انہاں دی نیک اولاد ہے جلے انہاں دی طرف دہ دن جناب آدم دا دل خوش تھی ویندے اللہ دا شکرانہ پڑھ دن اتے کھبے پاسے گناہگار اولاد ہے انہاں وال دہ دن تے آپ غم زدہ تھی صحیح فرمایا سا فرشتے کو لکھا جڑے حالت قیام دے اندر ہن میں پوچھے جبرائیل کڈن کنے قیام دی حالت سن آقا میں جدن دا آون لگا بننا لگا انہاں کو ہی حالت دے اندر دیکھتا ہے وہ ہر وقت اللہ دی تسبیح کرے پڑھ دے اللہ تبارک و تعالی دی عبادت دے اندر مصروف عمل ہے سرکار کو یہ سونا طریقہ قیام والا عبادت والا ڈاڈا سونا لگا نبی پاک صلی اللہ علیہ وسلم ملاقات دے بعد مجھے آسمان تے تشریف گھن گئے اتنا مجھے آسمان تے اللہ دے پیارے نبی جناب عیسیٰ روح اللہ اور جناب زکریا علیہ السلام نے استقبال کیا جناب یحییٰ علیہ السلام بھی جلوہ افروز ہن اور ملاقات تھی اتنا ہی ملائکہ کو لٹھا جرے حالت رکوع دے اندر اللہ دی عبادت وچ مصروف ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم تریجے آسمان تے قدم رکھے تریجے آسمان تے ون دروازہ کھلے استقبال کرن والا یہ کون ہے حسن دا مہپارا
جناب یوسف علیہ السلام نبیاں دے سلطان دے استقبال واسطے حاضر قربان تھیواں جنہ دی جھلک کو دیکھ کے مصر دے عورتیں انگلی کب سکیاں اجو یوسف پاک نبی دے حسن و جمال کو کرا تھے سبحان قربان تھیواں نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمیدل اسا نگاہ کی تھی اللہ دے فرشتے این مقام دے اٹھنے قوماں دے اندر اللہ دی عبادت وچ مصروف ہیں اور فرمایا سچوتے آسمان دے قدم رکھیا قربان تیواں اللہ دے پیارے نبی حضرت ہارون علیہ السلام نے صدا استقبال اور فرمایا پنجویں آسمان تے اسا قدم رکھے قربان تیواں رفتہ رفتہ چوتھے آسمان تے جناب ادریس علیہ السلام ہن پنجویں تے حضرت ہارون علیہ السلام استقبال اور فرمایا چھٹے آسمان تے اللہ دے پیارے نبی سیدنا حضرت موسیٰ علیہ السلام نے صدا استقبال کیتا اسدتے ملائکہ حالت سجدہ دے اندر اللہ دی عبادت وچ مصروف اور فرمایا بعد ستویں آسمان تے اسا پہنچو جناب حضرت ابراہیم علیہ السلام نے رسول پاک صلی اللہ علیہ وسلم کا استقبال فرمایا سب بیت المعمور دے اندر پہنچو بیت المعمور او ملکہ دے جتا اللہ دے فرشتے طواف کریں یہ بیت اللہ دے بالکل بالمقابل ہے تلے بیت اللہ شریف ہے ہی دے اتے عین ستے آسمانہ دے اتے بیت المعمور جتا اللہ دے فرشتے طواف کریں قربان تیمہ فرمایا سا جناب ابراہیم علیہ السلام کو بیٹھا بیت المعمور دے اندر آپ جلوہ افروز ہیں انہیں محراب دے اندر بیٹھیں اور استقبال کر کے آکے دیں سونا اپنی امت کو میرا سلامی پیش کرا ہے اور انہاں کو اکھا ہے جو بہشت دی منڈی بڑی خوشبودار قربان تیمہ اے سنیحہ جناب ابراہیم علیہ السلام دیں آپ نے اپنے نوکر تک پہنچایا اور فرمایا کہ ستے آسمانہ دے اتو سدرۃ المنتہا بارڈر آ گئے زمین دا بارڈر آسمان دا بارڈر اتھائی مکویں دے اتے کہیں کوئی اجازت کہیں نہیں جو سدرہ کرے اتے سفر کرے سدرۃ المنتہا کیا ہے عندہا سدرۃ المنتہا اللہ پاک نے فرمایا والونا کو بٹھا گئے سدرۃ المنتہا دے قریب یہ جب سدرۃ ما یغشا سدرہ تے چھا گئے وہ کیا چھا گئے یا خدا جانے یا محمد نبی سے فرمایا سدرۃ المنتہا تے سلیٹھے میری رکھتے اور سدرہ میں ڈھکی ہوئی ہے میں چارے پاسے جناب نور ہی نور ہے جبرائیل امین نے عرض کی تے آقا ہی جا دے اتے میری انتہا ہے نبی سے فرمایا آ جبرائیل اجن سارا سفر دے نہیں مکا اگے چل حضور اگر ایک وال برابر بھی مانگے قدم رکھیا اللہ دے تجلیات میں کو جلا کے رکھ نبی پاک نے فرمایا جبرائیل تیری انتہا ہے اج ساری ہی جا کر ابتدا گل بڑی لمبی ہے صحیح فرمایا وقت یاد کر جرن میرے باب ابراہیم علیہ السلام نمرود دے چکھے وچ پویندے ہن پہے گال کیتی ہے سونا رب تک کوئی سنیا ہوئے موت من سکدا جت کوئی نہیں من سکدا جبرائیل تے کو گال یاد ہے جی حضور یاد ہے فرمایا اج اساں تے کو پہ یاد ہوں اساں اٹھا پوینو جی تا تو ہی نہیں من سکدا یہ کہنا سنیا ہوئے رب تک اج ساتو دے عرض کیتے حضور بیا تے کوئی کہنی ہر ویلے خطرہ رہندے جی میں شیطان ابلیس تے اللہ ناراض تھی پیا ان دی عبادت کو مسترد کر دیتا ہر ویلے جو خوف زدہ رہندا اللہ دی بارگاہ میں عرض کرا ہے یہ مرتبہ میرے کو نو میرا مالک حاصل نہ کرے ہمیشہ عطا کرے اور ایک التجا ہے جلے قیامت دا میدان ہوئے پل صراط بچھی پئی ہوئے جہنم دے ہوتے اللہ میں کوئی اجازت دے وے میں اپنے پر بچھا دے وہاں تے محمد کریم دی امت میرے پرہ تے سوار تھی اور میں تھارے نوکرے کو بحث دے اندر اللہ اکبر نعرہ تحقیق نعرہ حیدری راج مصطفیٰ شان والا نبی حضرت امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ فرمیدن رضا پل سے اب وجد کرتے گزر جاؤ کہ ہے رب سلم صدائے محمد رضا انہوں محبوب دعا پہ کریں دن جبرائیل پر بھی چھائی کھڑے انہوں وجد بھی کریں دوان کے پل صراط پہ قربان تیمہ حضور دے نوکر واسطے کتنا خوش
نبی پاک صلی اللہ علیہ وسلم قربان تیما سدرہ کنیا کے سفر شروع کی دے صحیح فرمائے جبرائیل سدرہ تے روک گئے براق سدرہ تے روک گئے رف رف سواری ظاہر تیے سبز رنگ دی اور فرمائے وقت اگے کیا ہا اللہ دا عرش اور رب دے عرش دے اگو اللہ دے حجابات ہن نوری حجابات ہن ایک حجاب دی موٹائی 500 سال کا سفر اور فرمایا سا اللہ پاک نے 70,000 پردے کو طے کیا ایک پردہ وت بیا پردہ اور ہر پردے دے بعد آواز آندی آئی اذن منی یا محمد اذن منی یا احمد میرا میٹھا محمد کچھ اور قریب تھیا فرمایا آواز ایک جانی پہچانی لگتی ہے میں لگتا ہے جی میں میرے غلام صدیق دی آواز ورگی آواز جڑی آواز کنے صحیح مانوس ہن ہوں آواز دے اندر صدا بھی لگتی آئی محبوبہ ہن ذرا اتھائی رک کے دیکھو ایک پاسے موسیٰ کریمہ دے رب آرینی مولا میں کو جلوہ دکھا حکم تھی نے لن ترانی تو نہیں دیکھ سکتا ایک محبوب ہے جے کو آواز پیندی اذن منی میرا محبوب مزید قریب کتنا قریب ہے سورۃ النجم 27 12 قربان تھیما اللہ کا قرآن فرمیندے فکان قاب قوسین انہیں قریب تھی گئے جنہیں تیر کمان دے دو سرے ایک میں دے قریب تھی گئے عرب دے اندر انہیں دو معنی مفسرین نے بیان کی تھے عرب دے اندر جنن کئی مملکت دے دو بادشاہ اتفاق کر گنے نا دو شاہی دے بادشاہ وہ کیا کریں دے ایک میدان چلیں دے ہم تیر کمان چاہن دے ہم انہاں دے نال کٹھے تیر چلا دے اعلان کریں دے ہم لوگوں اج کنے بعد جڑا این بادشاہ دے ملک دا دشمن وہ میڈا ہی دشمن جڑا این دا خیر خواہ وہ میڈا ہی خیر خواہ ای معاہدے کو عرب وچ کعبہ قوسین دا معاہدہ سکتا ہے اللہ فرمیندے اج یار تے سارے درمیان کعبہ قوسین دا معاہدہ تھئی محبوب اج کنے بعد جڑا تیرا دشمن کو میڈا دشمن جے کو تیرے نال پیار کو میرے نال پیار اور قربان تھیما دوجا معنی اے کریں گن جی میں تیر کمان دے دو سرے ایک بے نال رلن ان کو کعبہ قوسین آکھیا تے درمیان تے فاصلہ نہیں رہا جنہیں دو سرے رل ویندن اللہ فرمائے فکان قاب قوسین او ادنا میرا محبوبی میں قریب تھے جی میں تیر کمان دے دو سرے ایک بے نال رلن او ادنا بلکہ یہ کہنے بھی زیادہ قریب وقت کتنا ہے یا خدا جانے یا محمد مصطفیٰ متجلیات کتنا سونے رب دا دیدار معمولی نعمت نہیں جرن جمعہ دنی ہو سی شجر توبہ دے تلے اللہ پاک بحث دے دار السلام دے اندر جنتے کو دیدار کرنے سے تے رب دے دیدار دے اندر دھرتی مست تھی سی ایمیں حجاب اٹھسن مخلوق دی نگاہ رکسی اور جرن اللہ پاک والی حجاب دے اندر حسن اللہ دے پیارے بندے آکسن مولا اتنا سونا اتنا حسن اتنا تھوڑی دیر دکھائی اللہ فرمیسی تو کو تے خبر کہنی میں کو دے جو ہے تو کو 3 لاکھ سال دا سال لیکن تو کو خبر نہیں لگی رب اتنا سونا ہے اتنا حسن و جمال والا یہ تو بڑی نعمت بیا کیا ہو سی